ایک وقت سی جناب اعلی اسلام دا مزاج ایسا سی کہ حضرت ابو قدامہ فرماندے نے میں رقہ دے شہر گیا اے شام دا پچھلے سال تباہ ہویا ہے جناب روسی بمباری دی وجہ تو کہتے نے میں رقہ دے شہر مجاہدین نو دعوت دے رہا ہوں جناب جنگ تے جاون واسطے ایسے لمحات وچ مینوں مسجد دے دروازے دے اوتے ایک بھائی ملی ہے انتہائی پردے دے اندر جناب اعلی چھپی ہوئی ہے اس بھائی صاحبہ نے جناب اعلی کے مینوں کہہ دیا ابو قدامہ تہاڈا نام ہے میں کیا حاجی آکھیا اے میرے والا والی رسی میرے قدر لو وڈے میرے وال انہاں دی رسی وٹ کے آئی انہاں نو مٹی دے اندر جناب اعلی پھر میں گارے تے کیچڑ دے اندر پا کے پھر اونوں خشک کیتی ہے تاکہ براہ راست میرے والا تے غیر دی نظر نہ پوے پھر لے کے آئی ہے رسی لے جایا جے کسے دے اٹھ بنن دے کھبا جائے گی تے کہدا اس تو بعد نے آکھیا ایک میرا پتر ہے 15 سالاں دا ہے میں ایک شہید دی بیوہ میں بڑی بہرتا نال پالیا جناب اعلی او میرے شوہر دی نشانی ہے تے جس وقت تو چھوٹا سی اس وقت تو دے باپ نے اونوں تلوار چلاون دا فن سکھایا تے میں جناب شہید دی بھیڑ وی آ اینے ماوے نے اینو تیر چلاون دا فن وی سکھایا بڑے غضب دا تیر انداز بڑے غضب دا تلوار دا ماہر میرے پتر نو لے جاؤ چلو میری امانت اللہ قبول فرما لوے کہتے نے میں اون دے جذبے نو دیکھ کے میں حیران کہتے نے جناب اعلی آخر ایک وقت آیا میں ہی بات میں کہ ٹھیک ہے جناب میں لے جاؤں گا تیرے پتر نو کہتے ہیں جس ویلے اسی رقہ تو نکلے جناب تے اس خاتون نے جناب اعلی اپنے پتر نو بھیجیا پتر ہوندا جناب اعلی گھوڑے دے اوتے سوار تے دوڑدا آیا کہ کہندا ابو قدامہ کتھے ہے میں کہ جی میں انہاں کہ چاچا میں تواڈے نال جانا میں کہ پتر پہلے اپنی عمر تے دس چہرہ تے دکھا پہلے نقاب تے چہرے تو ہٹا میں ویکھا تو جاون دے قابل بھی ہے کہ کوئی نہ کہتے ہیں چہرے تو نے نقاب ہٹایا نہ داڑھی آئی ہے نہ مچھ آئی ہے میں کیوں پترا تیری عمر چھوٹی ہے تیرے ماں پیو بھی چو کوئی زندہ ہوئے تے جا کے خدمت کر یہی تیرا جہاد ہے او بچہ آندا ہے چاچا لگدا ہے تسی پچھاڑیا نہیں میں اس ماں دا بیٹا وہاں جڑی والا دی رسی تانوں دے کے گئی ہے میں شہید دا بیٹا وا شہید دا بھاجا وا مینوں لے کے جاؤ تسی وعدہ کیتا ہے وسیع دے بوئے تے کھلو کے ابو قدامہ کہتے ہیں میں بچے دے جذبے تے حیران لے کے ٹر پہ کہتے ہیں ساری رات تو قرآن پڑھدا حافظ سی قرآن پڑھدا سی ساری رات کہتے ہیں جس ویلے دن ہوندا دن دا روزہ رکھدا سی آخری دن جدوں جنگ ہونی سی اس دن سپاہیاں واسطے کھانا بنانے والے اس لنگر والے اس نظام دے اوتے کھڑا سی تے دیکھ نو جناب اعلی پانی پایا انہاں جناب اعلی چمچا کھلا رہا تے پانی پا کے جس ویلے انہاں جناب ایک پتھر نال بیٹھ کے تھوڑی دیر انتظار کیتا جتنی دیر تک دیکھ پکدی ہے کہتے ہیں بیٹھا تے اوتھے نیند آ گئی ہونو میں دیکھ رہا ہوں پتھر نال ٹیک لایا ستا ستا مسکران لگ پیا پھر اچھی اچھی ہسن لگ پیا جدو ہسیا او دی بیداری تو بعد میں پوچھیا او بچیا ہسیا کیڑی چیز تے کہندا چاچا مبارک ہوئے میں جنت وچ اپنا گھر ویکھے آیا تے میرے رب سونے فرمایا میں اج دا روزہ اوتھے افطار کرنا اج لوگاں نو بہت دی خبر ملے لوگ پہلے کمبل لگ پے پہلے آئے مینوں کی ہو گیا اے 15 سال دا بچہ آئی جڑا کہندا ہے مبارک ہوئے اج میں چلا جاواں گا کہندے رہی گلاں کر رہے ہو تے دشمن نے حملہ کیتا ہے اس بچے نے جناب اعلی جلدی نال گھوڑے تے بیٹھ کے اگے نکلے کہندے نے میں دے پیچھے پیچھے تعقب کیتا ہے تے میں قریب پہنچ کے حیران ہو گیا کہ اتنا تیز رفتار تے اتنا تلوار دا باہر کہتے ہیں جناب جدھر جانا ہے لاشاں دے ڈھیر لاندا جانا وہ میں کہ بچیا واپس چل ایتھے اگے آنا تیرا چنگا نہیں آکھیا چاچا تو نہیں سنیا میرے سونے نبی نے فرمایا میدان جنگ چوں بھجنا سب تو بڑا گناہ ہے گناہ کبیرہ ہے میں نہیں جاواں گا مہربانی کر میری ماں نو دسی اوندا پتر بزدل بن کے نہیں لڑیا دلیر تے شیر بن کے لڑیا نظر پھر ایک دشمن دا حملہ ہویا وہ ادھر نکل گیا میں اس پاس ہے جدو جنگ ختم ہوئی دشمن ہار گیا کہتے ہیں میں انہوں لب رہا وا دشمنہ دیا لاشاں بھی پئیاں تے ساڑیاں بھی پئیاں تے جناب اسا دیکھے ایک آواز آئی بڑی ہلکی جی کوئی میرے چاچا ابو قدامہ نو بلائے میں وصیت کرنی ہے کہتے ہیں میں آواز سنی آواز پچھاڑ کے میں دیکھے کن لایا وہ لاشاں دے تھلے دبیا سی تمہیں لاشاں ہٹائیاں
تے جس ویلے میں انہوں چکیا ادا سر میں اپنی گودی رکھیا کہتے نے میں اپنی چادر نال دا متھا صاف کیتا او میرے بچے کی ہو گیا تو اپنے آپ کو قربانی کر لیا تے کہنا چاچا پتھے تو خون نہ صاف کر اسے خون نال تے رب نال ملاقات کرنی ہے انہوں دسنا اے ربا میں اپنے خون دا آخری قطرہ بھی تیرے دین واسطے وہاں کے آیا بس میری اتنی گزارش ہے تیری اماں نو ملی تے نسیا تیرے پتر نے اپنی کھادا تیرے بیٹے نے سینے تے سر تے چہرے تے زخم کھا دیا تے میری ایک بہن ہوئے گی 10 سالہ دی انہوں آکھی میرا انتظار نہ کرے اور قیامت والے دن ساڑیاں ملاقاتاں ہوڑ گیا تے تیرے کہہ کے انہیں کلمہ پڑھیا تو دی روح نکل گئی ہے یہ کہتے نے جناب آلہ تے جس ویلے واپس آیا میں دیکھے آرکہ دے والارج گھر دے باہر چھوٹی جی بچی کھڑی ہے تو دی شکل شہید رل مل دی تے پوچھ رہی ہے ہر ایک تو چاچا میرے بھائی نے کدوں آنا آیا میرے بھائی نے کدوں آنا آیا تے کہتے ہیں جس ویلے میں گیا تیرے تو بھی انہیں وہی سوال کیتا میں کہ بیٹی اپنی ماں نو بلا دی ماں دروازے پیچھے کھڑی کہنی ابو قدامہ اگر بیٹا شہید ہو گیا تے مبارک دے میں رب دے کے سجدہ شکر ادا کرنا تے جے زندہ آئے تے میں غیر محرمان گل نہیں کر دی ہوتی چلا جا آپ پہ میرا بچہ آ جائے گا وہ کہتے نو مبارک ہویا تیرے پتر نے دلیری نال شہادت پائی ہے تے کہتے نے انہیں سجدے میں سر رکھ لیا اندر ہی سجدے وچ گر گئی در میں ہوتی بیٹی نو آکھیا بیٹی تیرا بھائی تینو سلام کہہ رہا سی میرا انتظار نہ کری اور قیامت رو ملاقات ہوئے گی ایندر میں اتنی کل کی تھی اور بچی گری تے وہ دی روح نکل گئی جناب اعلیٰ وہ دی ماں نے جس ویلے بیٹی دی بہت دیکھی تے میں نو دیکھے میں نو آکھیا تسا جاؤ میں نو سنبھال لواں گی تے کہتے نے میں 2 چیزاں کٹھیاں ایک جگہ تے دیکھیاں ایک ماں اتنی دلیر ہے جو پتر دی شہادت تے سجدے شکر دے کر دی پئی ہے ایک بیٹی ایک بہن جناب اعلیٰ بھائی نال اتنی محبت کر دی ہے او دی موت دی خبر سن کے موقع تے مر گئی ہے اے دوویں چیزاں نے مینوں حیران کر کے رکھ دیتا ابو قدامہ دے اس جملے تو ایک تے کل دا پتہ چلیا کدی ماواں پتراں نو دلیر بنا دیا سن کدی ماواں پتراں نو اسلام واسطے جوانی اپنی جناب بچا کے رکھن دا درس دے دیا سن اج ساڈے جواناں دی جوانی کھا گیا موبائل اج ساڈے جواناں دے پاکیزہ خیال نو موبائل دیاں بے خدا فلماں کھا گئی اج کیبل تے ڈش کھا گیا اج مسلماناں دے گھراں تے سجی ہوئی ہے ڈش تے سجے ہوئے ڈش ہٹی نے بلکہ جناب تے پکے گھر نے اے بد نصیبی ہے ساڈی قوم دی میں جنوبی پنجاب وچ ایسے گھر بھی دیکھے جنہاں دے بچے باہر آئے تے پیراں وچ جُتی کوئی نہیں کسے دے ایک پیر وچ ہور جُتی تے دوجے وچ ہور رنگ دی جُتی لیکن گھر تے جناب ڈش ہٹی نہ لگیا وینو دسو اے مسلمانوں کافر دا ڈش تیرے گھر تے ہوئے تے محمد عربی دا قرآن تاکہ وچ رکھیا ہویا ڈش تو روز فائدہ اٹھائے قرآن نو ایک باری بھی کھول کے نہ دیکھے کہ قرآن کی آندا ہے ہاں میں سجدے کھڑا لیا کہ موبائل تے کیڑے دوست رکھی پیغام بھیجیا کدی قرآن بھی پڑھ تینو پتہ لگے رب دے طرفوں سونا نبی کی پیغام لے کے آیا پڑھ تینو پتہ لگے یہی پیغام قوم تک میرے مصطفیٰ نے پہنچایا میرے لجپال نبی نے پہنچایا جناب اعلیٰ کہ لوگوں یاد رکھ لیا جائے انا خاتم النبیین ولا نبی آبادی اور ایک قرآن بولے اما کان محمد ربا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین ویسے ہی پیغام اس قوم نو سمجھ آ جائے کہ ہر چیز برداشت ہو سکتی سونے نبی دی عزت تے ختم نبوت تے حملہ برداشت نہیں ہو سکتا